یا حبیبہ تیرا نقشہ جدید ہے شکریدہ ہاذا پروجیکٹ اتے 1 کروڑ روپیہ لگو گا ہاذا نہ ہم ہاذا وٹ کرو کچھ کٹ کرو یا حبیبہ منڈا تھوڑا جا غریب ہے تہاڈی ادنا کی مکدی ہے اے دے نصیب یا شیخ نو جڑا کوئی کٹ ود ہوندا کر کے تے ال دس دے صحیح دسیا حبیبہ انتا کافی ہے اس تو کٹ معافی ہے ال جڑ دے تم ہاذا کی مطلب اے دے چوں لیٹری نہ کٹ دے تم یا شیخ ادا مطلب ہے تن علیحدہ لوٹا تن لے کے تے کھیتاں ال جایا تن ہاذا ایدا بندہ چنگا نہیں لگدا تن ہاذا معافی حبیبہ ذرا کنا چ تیل وی تن لیا کرو تن دفا تن ہاذا جے ریٹ نہیں کٹاونا تے پھر سانو اے ہو ریٹ ہی قبول ا تن میرے ال وی پھر ڈن تن سودا مہنگا تن پرے جو کہتا ہو گیا تن یا شیخ دی زمین کڈی مضبوط آ وی او ہو ایدے چ تسرا